کرور ملار بل رور نہ ملاویگی ددے ذہانت ددے فہم سمجھ اور دے انداز گفتگو نا بادشاہ متاثر شو رور سرے ورلا خاوند او زویم پری خود رور سرے ولا خاوند او زویم پری خود دا تربیت او دینداری دا دیو جن زنانو دا پردہ دا بناتو مدرسہ شکر باسے او دا تکیا خلقو کور دی زنانه دا پارا یا کور دی یا کور دی شکر دی دا مستوراتو پا دی محنت سرا او دا بناتو پا دی مدرسی پا محنت سرا دا خبر ختم شوا کنشوا دا جمله دی غلط دا چه زنانه دا پارا یا کور دی یا کور دی راشا بخاری شریف یہ ختم کر پتہ نشتا پلار یہ بخاری شریف پیجنی کن پیجنی لور یہ بخاری شریف ختم کر ترمذی ختم کر مسلم یہ ختم کر صحیح ستہ ختم کرا کتابوں سر نسبت پیدا شو حیا ذکرا وفا ذکرا تعلیم حاصل کر تربیت حاصل کر تقوا والا شول حیا والا شول توکل والا شول آغا خبر ختم شو پتہ لگے دا چھ نجی دا کور او دا گور نه علاوه مزیشتا دا کور او دا گور نه علاوه زیشتا آگے تا دا مستورات و محنت وی لکیگی آگے تا دا مستورات و محنت وی لکیگی آگے تا دا مستورات و کار وی لکیگی آگے تا دا بنات و طالبات و مدرسہ وی لکیگی لہذا پا معاشرہ کے دا زنانو دا مدرسی اہمیت شتا مخدومہ کائنات سیدہ طیبہ طاہرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا آگے کور مستقل مدرسہ و دا بنات و دا مستورات مستقل مدرسہ و عائشہ بی بی با اغم مکسرین صحابہ چے پا کسرت سرا دا چانا حدیثون نقل شوی دی پا کسرت سرا پاہے کہ عائشہ صدیقہ 2210 دا زن سر یادو ساتا 2210 روایات دا عائشہ صدیقہ رضی اللہ عنہ سمرا 2210 مرویات مخدومہ کائنات سیدہ طیبہ امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ اور زنانوں تے تعلیم ورکم زنانوں تے تربیت ورکم ام شریک زندگی گورا دا سمیہ زندگی گورا دا نور نظر لخت جگر گوشا فاطمہ الزہرا سیدۃ النساء فی الجنہ رضی اللہ عنہ اگر داغے زندگی گورا دن تقوی اور حافظ ابن حجر اسقلانی حافظ ابن حجر شافعی المسلک دی لوی امام تیر شوی حافظ ابن حجر ذکر کری دی وی زما 500 استازان دی سمرا وی پا 500 استازان کے 55 داس زنانوی چے پا احادیث کے ماہری وی ما دا 55 دا احادیث ماہری زنانوں نے پا احادیث کے استفادہ کرا دا حافظ ابن حجر دا علماء و مشایخ پیجنی دا معمولی سڑی ندی یو زمانوا چه زنانبا دا احادیث و ماہر وی روایات پہ پیجندل مرویات پہ پیجندل دا احادیث و اقسام متواتر حدیث متروک حدیث مرفوع حدیث دا حدیثونوں کے پہ فرق و پہچان کو حدیث پہ مسلسل والا مختلف روایات ہر جہت ہر اعتبار سره بھائی پرک کو دا پا زنانو محنت شویو آگے سر انقلاب راگی اور دیو جن زنانو چی دیندار رئی زنانو چی دیندار رئی یو بادشاہ وقت یو زمانہ کی درے کسانو نیسل درے کسان اور خاون او زوی دا بادشاہ دا دے زنانو تا ہوئی دے دریوالو کے دا یو کس انتخابو کا عدل جواندے پریدم یو کس لجوندی پریدم دو با پکی در لمڑکوم دا یو کس انتخاب تو کا رور خاون او زوی پا دی دریو کی بدل یو جوندی پریدم دو دلا داغی سر دا تن نجدا کم دا زنانوا تربیت یافتوا توجہ دا زنانا دی بادشاہ ظالم تا ہوئی رور رالا پریدا سوکو خیر دی خاوند رالا مڑکا زویم رالا مڑکا رور رالا پریدا بادشاہ دی زنان تا ہوئی دا خبر دی بکم بنیادو کرا دا بناتو دا مدرسی اثر دے توجہ وہی کہ خاون میں مرشو اللہ ببل راکی
اسلام کې ترتیب شته که زوی مړ شو الله به بل زوی راکړي خو که ورور ملاړ نه بل ورور نه ملاوي